الحمدللہ الذی ہدانا للاسلام والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی آمنت باللہ صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ونحن علی ذالک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ حضرت شیر محمد آفتاب علم الدین جلوہ عین حق انوار رب العالمین معدن جود و کرم چشمہ صدق و صفا ناقصوں پہ ہو کرم بحر محمد مصطفیٰ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے، بآواز بلند محبت سے پڑھ لیجئے الصلاۃ والسلام وعلی آلک وصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحابک یا محمد رسول اللہ۔ وہ دور کے جس پہ نازاں تھی دنیا، وہ دور مسلمان اب بھول گئے، اوروں کو جگانا تھا ہم نے، خود ہوش میں آنا بھول گئے۔ دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ۔ اللہ رب العالمین دی حمد و ثنا، درود خاتم الانبیاء لہ التحیۃ و ثناء بعد۔ آج زانہ فریاد ہے حق تعالی جل وحدہ لا شریک لہ دی پاک بارگاہ دے اندر کہ رب جل شانہ جل مجدہ الکریم میں بندہ ناچیز نو آپ احباب دے سامنے دین حق سچ بیان کرنے دی توفیق عطا فرماوے، اور حق مذہب رکھن والے فقیراں دے وسیلے نال ہر شر فتنے تو اپنی رحمت دی دائمی پناہ عطا فرماوے۔ عزیز دوستو، خطبہ جمعۃ المبارک دے موقع تے آپ احباب دے سامنے وعدے دے مطابق
جس عنوان تے بیان کرنا ہے وہ ہے اسلام میں غیرت اور حیا کا مقام۔ پچھلے جمعۃ المبارک تے جتھے موضوع چھڈیا جو تھے میں شروع کرنا کہ بولو سبحان اللہ، اللہ اکبر کبیرہ۔ عزیز دوستو، بخاری شریف کی حدیث مبارک ہے، آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے ارشاد فرمایا کہ اے لوگو، اللہ تبارک و تعالی تو زیادہ کوئی بندہ غیرت نہیں رکھدا، اور اس سے وجہ تو ہی اللہ تبارک و تعالی نے لوگاں دے فاحش چیزاں نو حرام فرما چھوڑیا ہے۔ حضور فرماندے نے اللہ تبارک و تعالی غیرت مند ہے، میں محمد بھی غیرت مند ہاں اور مومن بھی فرمایا غیرت مند ہوندا ہے۔ میں تواڈے سامنے اللہ دے قرآن کو اپنا آغاز کرنا وا کہ اللہ تبارک و تعالی نے گل امہات المومنین دے نال فرمائیے، مگر تمام امت محمدیہ دیاں عورتاں دے نال اللہ دا کلام ہو رہا ہے۔ بائیاں پارا سورۃ الاحزاب دے اندر اللہ تبارک و تعالی ارشاد فرماندا ہے، سنا دیاں اللہ دا قرآن، بول سبحان اللہ۔ ارشاد ربانی رب تبارک و تعالی ارشاد فرماندا ہے، یا نساء النبی من یأت منکن بفاحشۃ مبینۃ یضاعف لها العذاب ضعفین۔ اللہ تبارک و تعالی سورۃ الاحزاب 22 پارے دے اندر ارشاد فرماندا ہے، یا نساء النبی من یأت منکن، اللہ تبارک و تعالی ارشاد فرماندا ہے اے نبی دیاں بیویو جو تواڈے وچوں صراطی حیا دے خلاف کوئی جرأت کرے، حیا دے خلاف کوئی جرأت کرے، بفاحشۃ مبینۃ یضاعف لها العذاب ضعفین۔ اللہ تبارک و تعالی ارشاد فرماندا ہے، فرمایا اے نبی دیاں بیویو تواڈے وچوں صراطی حیا دے خلاف کوئی جرأت کرے، اس تے فرمایا ہوراں تو زیادہ، فرمایا 2 گنا زیادہ عذاب ہوئے گا۔ او بندیا خدا دیا توجہ فرما، نبی دا گھرانہ ہوئے، اہل بیت کرام دے گھر والیاں عورتاں ہون، اللہ تبارک و تعالی اس پاک گھرانے دے باہر ارشاد فرماندا ہے کہ اے عورتاں اگر بے حیائی دی فرمایا جرأت کرن گیاں تو رب دا قرآن فرماندا ہے انہاں نو باقیاں نالوں 2 گنا زیادہ عذاب دتا جاوے گا۔ تے میں انہاں ترقی یافتہ کول پوچھنا وا جڑے ترقی دے ٹھیکیدار بن کے بیٹھے نے، جڑے اپنے آپ نو
انگریزاں تے یہود و نصارا تے کلچر تے چلا رہے نے انہاں تے نقش قدم تے چلا رہے نے کلمہ بھی نبی دا پڑھدے نے محفل میلاد دیاں محفلاں بھی سجاوندے نے اپنے آپ نو حضور صلی اللہ علیہ وسلم دا عاشق صادق تے دیوانہ بھی کہندے نے او بندیا خدا دیا میں تیرے کول پوچھنا وا جے ادھر اہل بیت کرام دے گھرانے نو دو گنا زیادہ اگر عذاب رب تبارک و تعالی فرمانا میں دیاں گا اگر بے حیائی دی جرات کرن گے کہ تو کس باغ دی مولی ہے تو کس تے آکڑیا پیاوے تینوں تا اہل بیت گھرانے نال بھی زیادہ ڈر رکھنا چاہیے صدقے جاواں قربان جاواں وقان ذالک علی اللہ یسیرا اللہ تبارک و تعالی ارشاد فرماندا ہے اور یہ اللہ نو آسان ہے اللہ فرماندا ہے اللہ نو آسان ہے اللہ عذاب دے سکتا ہے مالک جو ہویا پروردگار جو ہویا پالن والا جو ہویا صدقے جاواں میرے ملت دے نوجواناں غور کر دیا جانا اپنے ایمان نو تازہ کر دیا جانا میرا رب تبارک و تعالی دوسرے مقام تے ارشاد فرماندا ہے وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا میرا رب تبارک و تعالی ارشاد فرماندا ہے فرمایا اور جو تواڈے وچوں فرما بردار رہن اللہ اور اس کے رسول دیاں تو فرمایا وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا اور اچھے کام کرن اللہ فرماندا ہے صالحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ اسا انہاں نو دونا فرمایا دو گنا زیادہ ثواب عطا فرما دیاں گے وَآتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا اللہ تبارک و تعالی ارشاد فرماوندا ہے فرمایا اساں انہاں واسطے عزت والی روزی تیار کر کے رکھی ہوئی ہے قربان جاواں سورۃ الاحزاب کے اندر اللہ تبارک و تعالی فرماوندا ہے یا نساء النبی لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا میرا رب تبارک و تعالی ارشاد فرماندا ہے اے نبی دیاں بیویو تسا ہور عورتاں دی طرح فرمایا نہیں ان اتقیتن فلا تخضعن بالقول اللہ تبارک و تعالی ارشاد فرماندا ہے اگر تسی اللہ تو ڈرو فلا تخضعن بالقول فرمایا جدو گل بات کرنی ہے کسی دے نال نرم لہجے دے اندر فرمایا گل نہیں کرنی فلا تخضعن بالقول کرخت لہجہ رکھ کے گل کرنی ہے گل میرا رب ازواج مطہرات دے نال کر رہا ہے امہات المومنین دے نال گل کردا ہے پر اس تو مراد تمام امت محمدیہ دیاں عورتاں دے نال کلام ہے فرمایا جدو گل کسے نال کرنی ہے نرمی دے نال گل نہیں کرنی اٹک مٹک کے گل نہیں کرنی فیطمع الذی فی قلبہ مرض وقلنا قولا معروفا
میرا رب تبارک و تعالی ارشاد فرماندا وے فرمایا دل دا روگے کوئی کچھ لالچ کرے فرمایا تساں فلا تخضعن بالقول جدو گل کرنی ہے کرخت لہجے نال سختی دے نال گل کرنی ہے نرمی دے نال گل نہیں کرنی فیطمع الذی فی قلبہ مرض فرمایا دل دا روگے کچھ لالچ کرے وقلنا قولا معروفا اللہ تبارک و تعالی ارشاد فرماندا ہے فرمایا ہاں اگر گل کرنی ہے تے اچھی بات کہو اچھی گل کرو وقرنا فی بیوتکنا اللہ فرماندا ہے تے گھر دے اندر ٹھہریاں رہو گل کرنی ہے تے پھر اللہ فرماندا ہے وقرنا فی بیوتکنا فرمایا گھر دے اندر ہی ٹھہریاں رہو گھر دے اندر ہی ٹھہر کے گل بات کرو گھر تو باہر نہ جاؤ ولا تبرجنا اللہ فرماندا ہے اور بے پردہ نہ رہو جیڑیاں کہندیاں نے نہیں اساں ترقی کرنی ہے اساں یہودوں نصارا تے نقشے قدم تے چلنا میں جویں انگریزنیاں اپنے نیم براہنا کپڑے پہن کے باہر جاندیاں نے گلیاں بازاراں دے اندر کلباں دے اندر تے شوماں دے اندر جاندیاں نے جا کے اپنے جسم دی نمائش کراندیاں نے اور سجنا اج دی جڑی انہاں دے نقشے قدم تے چلے گی وہ ناکام ہو جاوے گی برباد ہو جاوے گی سیدھی جہنم دے اندر جاوے گی کامیاب ہوئے گی جڑی اللہ دے قرآن پہ عمل کر دوئی نظر آوے گی اللہ تبارک و تعالی ارشاد فرما رہا ہے وقرنا فی بیوتکنا فرمایا گھر دے اندر ٹھہریاں رہو ولا تبرجنا اور پردے دے اندر رہیا جی تبرج الجاہلیت الاولی فرمایا جی میں پہلے دی جہلیت والیاں عورتاں نے بے پردہ فرمایا انج نہ کریا جی ہن میرے ملت دے نوجواناں توجہ فرمایا جانا اپنے ایمان نو تازہ کردیا جانا اللہ تبارک و تعالی ارشاد فرما رہا ہے وَأَقِمْ الصَّلَاةَ اور نماز نو قائم رکھیا جی وَآتِينَ الزَّكَاةَ اور زکات نو دیا جی وَأَطِيعُوا اللَّهَ وَرَسُولَهُ اللہ اور رسول دے حکم نو منیا جی انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا میرا رب تبارک و تعالی ارشاد فرماندا وے فرمایا اللہ تا اے چاہندا وے اللہ تا اے چاہندا وے اے نبی دے گھر والو کہ تواڈے تو پلیتی نو دور فرما دے ناپاکی نو دور فرما دے اہل البیت و یطہرکم تطہیرا اللہ فرماندا ہے تانوں پاک کر کے خوب ستھرا فرما دے تو میں انہاں سیدزادیاں نو ہاتھ جوڑ کے آکھاں گا جڑیاں ڈرامیاں دے اندر کام کردیاں نے فلماں دے اندر کام کردیاں ہویاں نظر آندیاں نے نیم براہنا کپڑے پہندیاں نے معاذ اللہ سما معاذ اللہ اپنے جسم دی نمائش کراندیاں نظر آندیاں نے انہاں نوں اللہ دے قرآن تو درس لینا چاہیدا وے سیدہ فاطمہ الزہرا دے نقش قدم تے چلنا چاہیدا وے مولانا حسن رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماندے نے ایو مبارک گھرانہ میں جن کی پاکی کا خدایا پاک کرتا ہے بیان آیا تطہیر
ہے شان اہل بیت آیا تطہیر سے ظاہر ہے شان اہل بیت بے اجازت جن کے گھر میں جبرائیل آتے نہیں بے اجازت جن کے گھر میں جبرائیل آتے نہیں قدر والے جانتے ہیں عز شان اہل بیت مولانا حسن رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماتے نے اسا انہاں ذاتراں دی طرح متھے تے ہاتھ نہیں رکھنا اسا اے نہیں کہنا کہ معاذ اللہ اہل بیت دا گھرانہ لٹیا گیا اسا اے نہیں کہنا اہل بیت کرام دا گھرانہ معاذ اللہ بے پردہ ہو گیا انہاں دیاں چادراں کھینچیاں گئیاں اور ظالم اے تسی کربلا پیندے ہو اہل بیت کرام دے گھرانے دی شان بیان کر رہے ہو یا معاذ اللہ بےزتی کر رہے ہو اگر تھوڑی دھی بہن دے نال انج ہوگے کیا تسی اندر بیان کی اجازت دیوگے لکھ لعنت پانا وہاں فٹے موس اندر دے پانا اس مسئلے تے جڑا اپنی دھی بہن دی انی غیرت رکھے تے نبی دے گھر والے دی غیرت نہ رکھے مولانا حسن رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماتے نے اساں اہل بیت کرام دے گھرانے دا انج ذکر کرنے آپ سرکار فرماتے نے سنا دیا ذرا بول سبحان اللہ مولانا حسن رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ سرکار کیا ہی خوب فرماتے نے فرمایا بے ادب گستاخ فرقے کو سنا دو اے حسن بے ادب گستاخ فرقے کو سنا دو اے حسن یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت عزیزان گرامی توجہ فرمانا انہاں لائناں نو کی پتہ اہل بیت کرام دے گھرانے دی عزت شان نبی علیہ الصلوۃ والسلام دا جڑا مبارک گھرانہ وے اس دی عزت عرش فرش تو والا وے صدقے جاواں حضرت سیدہ کائنات مخدومہ کائنات حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ فرماندیاں نے میرا جنازہ بھی رات نو اٹھایا جاوے آپ فرماندیاں نے حسن و حسین کی امی جان فرماندیاں نے حضور دے لاڈلی شہزادی فرماندی ولایت بادشاہ دی زوجہ محترمہ فرماندیاں نے میرا جنازہ بھی رات نو اٹھایا جاوے کدھر میرے کفن دے کپڑے تے بھی کسی غیر دی نگاہ نہ پے جائے انہاں لائناں نو انہاں لانتیاں نو حیا کرنی چاہیے جڑے معاذ اللہ اہل بیت کرام دے گھر والیاں دی عزت نو تار تار کر جایا نظر آندے نے کہندے نے چادراں اتر گئیاں پردہ جڑا لٹیا گیا معاذ اللہ او لٹیا تو گیا ہونا وے تیری بیٹی لٹی گئی ہونی ہے اہل بیت کرام دا گھرانہ کل بھی زندہ باد سے آج بھی زندہ باد ہے ہمیشہ زندہ باد رہے اہل بیت کرام دا مبارک گھرانہ کل بھی با پردہ سی اج بھی با پردہ وے
حتیٰ کہ روایات دے اندر آندا وے اے شیعہ دی کتاب میرے ہاتھ دے اندر موجود ہے اس کتاب دے اندر آندا وے کہ جدوں کل قیامت دا دن ہونا وے محشر دا دن ہونا وے حسن و حسین دی امی جان حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ سرکار دا 70,000 ہوراں دے جھرمر دے وچ کوئی صلاۃ دے گزر ہونا وے رب تبارک و تعالی دا مبارک فرشتہ اعلان کرے گا نکسوا رؤوسکم اے نبیو پیغمبرو معاشر دے میدان والے اپنی نظرانو زمین ول جھکا لو نبی علیہ الصلوۃ والسلام دے لاڈلی شہزادی دا 70,000 ہوراں دے جھرمر دے وچ صلاۃ تو گزر ہو رہا صدقے جاواں قربان جاواں اس گھرانے دی کیا ہی شان ہے اس گھرانے دی کیا ہی بات ہے یہ گل سنائی ہے نبی دی شہزادی دے حسن و حسین دی امی جان دے گل سنائی ہے اے سجنا ہن تینوں گل سنانا وا مولا حسین رضی اللہ تعالی عنہ سرکار دی بیٹی حضرت زینب بنت حسین دے پردے دا مقام سنانا راگاج بج کے بول سبحان اللہ ایتھے کو سبحان اللہ رکھیا کرو ذرا پھر بولو سبحان اللہ صدقے جاواں حضرت امام زین العابدین بیمار کربلا رضی اللہ تعالی عنہ سرکار مولا حسین دے لختے جگر آپ سرکار روایت فرما دے لے میری بہن زینب بنت حسین رضی اللہ تعالی عنہا آپ بیمار ہو گئیاں میں عرض کرنا ماں اے بہن اے باجی جان تسی بیمار ہو گئیاں میرے نانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دی شریعت مطہرہ کے اندر یہ جائز رکھا گیا وے کہ کسے طبیب بنو کسے حکیم نفس دکھا کے دعائی لے لو تاکہ رب تبارک و تعالیٰ تھوانو شفا عطا فرما دے ہن مولا حسین رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی لاڈلی شہزادی دا جواب سن اپنے گرفان کے اندر جھاتی مار آپ فرما دیا لے اے میرے بھائی امام زین العابدین سرکار میں 2 نفل ادا کرنی ہیں من تھوڑا جا وقت دیو میں 2 نفل پڑھن لگیاں آپ نفل رب دی بارگاہ دے اندر پڑھ دیاں نے سجدہ ریز ہوندیاں نے عرض کر دیاں نے یا رب العالمین اج تک میں کسے غیر نو نہیں دیکھیا کسے غیر نے مینوں نہیں دیکھیا یا رب سونیا میری غیرت میرا حیا اے گوارا نہیں کردا کہ ہن میں بیمار ہو گئیاں میری نبض دے کسے غیر دا ہتھ آ جائے ہائے ہائے میں انہاں کو پوچھنا وا جڑے آپ تیار کر کے چھڈ ہوندے نے پھر پیچھے جاندے نہیں خیال کردے نہیں نہ پردے دا پتہ نہ حیا دا پتہ مگر اہل بیت کرام دے گھرانے دے پردے دی گل پیا کرنا وا مولا حسین دی بیٹی رب دی بارگاہ دے اندر عرض کر دی ہے یا رب سونیا میری خیرت دوبارہ نہیں کرتی کہ میری نبض تے کسے غیر دا ہاتھ آوے میرے جسم تے کسے غیر دا ہاتھ لگے میری غیرت دوبارہ نہیں کرتی یا رب سونیا میری دعا نو اپنی بارگاہ قبول فرما لے مینوں ہن اپنے کول بلا لے آئے کیا الفاظ سن بی بی پاک سلام اللہ علیہا دے یا اتنے لفظ ادا کرنے سے ادھروں دعا قبول ہوئی ہے جان رب دے سپرد فرما چھوڑی میں کیا کیوں نہ ہوئے او جنہ دی زبان تے رب بولے کیونکہ سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں سچے مرد صفائی والے
کچھ کہن زبانوں رب بھی ہو کچھ منے گا سچی خبر آسان صدقے جاواں میرے ملت دے نوجوانا غور کر دیا جانا اپنی ایمان نو تازہ کر دیا جانا حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار دے دور خلافت دے اندر ایک ایسا نوجوان ہے جندا دل یا رب قرآن دے نال لگا ہویا ہوئے یا محمد مصطفیٰ دے سونے فرمان نال لگا ہویا ہوئے یا رب دے گھر مسجد پاک دے نال دل لگا ہویا مسجد نال دل لگا ہویا وے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سرکار آپ سرکار ہر روز اس نوجوان کی زیارت کرن واسطے کھڑے ہو جاندے نے راستے پوچھا گیا اے امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سرکار اس نوجوان کو تسی دیکھتے ہی رہندے ہو اندا دیدار ہی کرتے رہندے ہو کیا وجہ ہے آپ فرماندے نے میں اس نوجوان دا دیدار کیوں نہ کرا جڑا رب تو ڈرن والا وے رب دا ڈر دل کے اندر وسان والا وے اور اس کا دل رب دے گھر مسجد نال لگا ہویا او نوجوانا او مسلمانا اچھا اپنے گربان دے اندر ذرا جاتی مار کے دیکھ تیرا میرا دل لگا ہویا وے فلماں ڈرامہ دے نال لگا ہویا وے تیرا میرا دل لگا ہویا وے دکاناں دے نال لگا ہویا وے تیرا میرا دل لگا ہویا وے دنیا داری دے نال لگا ہویا وے تیرا میرا دل لگا وے شراباں دے نال کباباں دے نال لگا ہویا وے مگر سجنا وہ دور تے جس پہ نازاں تھی دنیا وہ دور مسلمان اب بھول گئے اوروں کو جگانا تھا ہم نے خود ہوش میں آنا بھول گئے وہ نوجوان ایک دن ایسا ہویا جا رہا ہے رب دے گھر مسجد کی طرف نماز پڑھن واسطے اللہ اکبر کبیرہ راستے دے اندر ایک فحشہ عورت دا مقام ہے اس نے اپنے گھر وال بلایا اپنے وال بلایا برائی دی طرف مائل کر دی نوجوان جدوں ایک قدم پٹدا ہے نا تے فوری رب دا قرآن یاد آ جاندا اللہ فرماندا ہے والی من خاف مقام ربہ جنتان جڑا ساڈے تو ڈر جاوے ساڈے سامنے کھڑے ہون تو ڈر جاوے جنتان فرمایا رب تبارک و تعالی اس نو دو جنتاں عطا فرما دے اللہ اکبر کبیرہ اس نوجوان جدو رب دا قرآن یاد آیا نا اے بھی آیت یاد آئی کہ جڑے اللہ دا ڈر اپنے دل دے اندر وسان والے نے جدو شیطان انہاں نو اپنی طرف مائل کرے اپنی طرف بلاوے وہ فٹ اللہ نو یاد کر کے اپنے آپ نو روک لیندے نے اللہ اکبر کبیر نوجوان غش کھا کے زمین پہ جا پیا اللہ اکبر کبیرہ ادھر نوجوان دا وڈیرا باپ سی رات دا کافی وقت گزر گیا سی عشاء دی نماز پڑھن واسطے نوجوان گیا سی باپ گیا دیکھا میرا بیٹا واپس کیوں نہیں آیا اللہ اکبر کبیرہ قربان جاواں انہاں باپاں نوں لکھاں سلام نے جڑے پتراں دا خیال کردے سن کہ ساڈے پتر نماز پڑھن گئے پھر انہاں دا پتہ کرن واسطے پیچھے جاندے سن ٹھیک گل ہے خیر کیوں نہیں واپس آئے تے اج دے ماں پیو تے صد افسوس ہے بیٹیاں نوں نماز دا بھی نہیں کہندے تے انہاں دا پیچھے خیال بھی نہیں کردے حالانکہ صحیح حدیث پاک دے اندر آیا میں نہ بکھاواں تے میں مجرم حدیث پاک دے اندر آیا جدوں 7-8 سال دا بچہ ہوئے پیار محبت نال آکھو جدوں سوچ سمجھدا ہوئے 10-12 سال دا تے کٹ کے نماز پڑھا
دیتے آتے ہیں نہیں نہیں میٹھا میٹھا رہنا چاہیے، کسی کو کچھ نہیں کہنا چاہیے۔ قاری صاحب چشتی صاحب اے جہان میٹھا تے اگلا کہیں ڈٹھا، بس تسی کیڑے دور دیاں گلاں کردے پئے ہو؟ تسی ہن اس دور وچ وسدے ہو 1400 سال بعد، انگریزاں دا قانون چل رہا ہے، جمہوری قانون چل رہا ہے، لا دینی قانون چل رہا ہے، تسی اس دور وچ وسدے تے تسی 1400 سال پرانیاں گلاں پہ کردے ہو۔ میں آکھاں گا او مسلماناں تیری میری کامیابی انگریزاں یہود و نصارا دے نقشے قدم تے چلن نال نہیں، اگے جان نال نہیں، بلکہ پیچھے نبیاں پیغمبراں دے دور دے وچ جان نال۔ نوجوان دا باپ جدو گیا نا، دیکھیا پتر آخری ساواں تے سی، کہندا دس پترا تیرے نال کی گزری ہے؟ پتر کہندا ابا بس اینا کہنا وا کہ تیری چٹی چادر تے تیرے بیٹے نے داغ نہیں لگن دیتا، ابا جوانی بچا کے آ رہا وا، یا اینی گل کیتی ہے جان رب دے حوالے فرما چھوڑی ہے۔ اللہ اکبر کبیرہ، باپ نے دوستاں سنگیاں نال لے کے راتی جنازہ پڑھ کے دفنا چھوڑیا۔ صبح سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو پتہ چلیا تو آپ سرکار فرماندے نے تساں مینوں کیوں نہیں دسیا تاکہ میں اس نوجوان دا جنازہ پڑھدا، اس نوجوان دا دیدار کردا۔ اللہ اکبر کبیرہ، کیونکہ موتی چوگے جنا دی ہو او کدی نہ چگبے دانے، نظر جنا تے سونا مرشد پاوے، او کملے بھی ہو نسیانے، نظر جنا پہ میرا خواجہ پاوے، وہ کملے بھی ہو نسیانے۔ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماتے نے فرمایا چلو اس نوجوان دا دیدار نہیں کر سکے، چلو مینوں دی قبر تے لے چلو، وہ نوجوان دی زیارت نہیں کیوں دی قبر دا دیدار کر لینا۔ معلوم ہویا سجنا جڑے اج ساڈے تے شرک بدعت دے فتوی لاندے نظر آوندے نے، کہندے نے کہ چشتی صاحب مولوی صاحب دے سننے مولوی حضرات نے سنی عوام الناس میں دربارہ پہ جاتے نے، خواجہ میری تے بابا فرید تے شیر ربانی غوث اعظم ستلان اے نپاکاں دے دربارہ پہ جاتے نے، شرک کردے ہوا بدعت کردے ہوا نظر آتے نے۔ او میں کہ سجنا پاکاں دے در تے جانا، مزارات پہ جانا، نبی علیہ السلام دے خلیفہ دوم حضرت سیدنا عمر بن خطاب کی سنت اور طریقہ آپ گئے نے جا کے دیدار قبر دا فرمایا وے، پھر قبر تے سلام کر دے نے۔ اچھا بڑی عجیب گل ہے، وہابی دیوبندی کہندے نے کہ سلام نہیں کرنا چاہیے تو مردہ نے، مردیاں نوں کتھوں سلام ہوندے نے؟ میں صحیح حدیثاں تو ثابت کرنا وا، حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ سرکار نے جا کے سلام لیا، فرماتے ہیں السلام علیکم یا اہل القبور، اس نوجوان دے نال سلام لیندے نے، قبر دے وچوں آواز آندا ہے وعلیکم السلام یا امیر المومنین۔ قبر دے وچ جدوں آواز آیا نا، آپ سرکار پوچھتے ہیں نوجوانہ دس، رب قرآن ہی فرماندا ہے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، جڑا میرے سامنے کھڑے ہوں تو ڈر جاوے میں انہیں 2 جنتاں عطا فرما دینا وا۔ دس میرے رب نے تین 2 جنتاں عطا فرما دتیاں نے۔ قبر دے وچوں آواز آندی ہے، نوجوان کہندا وے یا امیر المومنین، میرے رب تبارک و تعالی دا وعدہ سچا وے، رب تبارک و تعالی نے مینوں 2 جنتاں عطا فرما دتیاں۔ اور اے جڑے انکار کردے نے انہاں حدیثاں دا اور اللہ دے پیاریاں دے مزارات دی بے ادبی کردیاں نظر آندے نے، اے مر کے قبراں دے اندر جان کے تے انہاں نوں پتہ لگے گا، کیونکہ حسن دیکھ کے وہ تو رو ملو
تینوں ٹکا کس دلاسا عمر بندے دی اجارہ میں گزرے جنہیں پانی وچ پتاسا سوڑی سامنے تینوں 60 دے سر ہاتھ پلٹ نہ سکسے پاسا مالک تیتھوں لیکھا من سے باہو رتی گھٹنا ماسا دعا ہے رب تبارک و تعالی دی مبارک بارگاہ دے اندر کہ رب جل شانہ جل مجدہ کریم سانو ساریاں نو نبی علیہ الصلوۃ والسلام دی اہل بیت کرام اور صحابہ کرام دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرماوے وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.